نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الصلاة والسلام علیکہ یا رسول اللہ الصلاة والسلام علیکہ یا حبیب اللہ حشر تک یا مصطفیٰ ان بادشاہیاں تیریاں در گئے جو کر گئے آقا گدائیاں تیریاں سبحان اللہ صدا بادشاہی رب دیئے تے حشر تک سرکار دی بادشاہی ہے۔ اے دنیا دار جڑے نے بادشاہ انہاں دے مگر لگ کے اپنا نہ ایمان تباہ کرو نہ اپنا دین تباہ کرو اپنا ضمیر تباہ نہ کرو۔ آؤ آج رسول اللہ دے غلامہ دے نال کھڑے ہو جاؤ، آج قرآن دے حفاظت واسطے قرآن دے ناموس واسطے کھڑے ہویاں تے کل قیامت والے دن اے قرآن ساڑی شفاعت کرے گا۔ کل قیامت والے دن اے قرآن ساڑی شفاعت کرے گا۔ تے آج اگر اس قرآن نو اسی مذاق بنا دیتا مذاق دی نظر نال اس نو ویکھ لیا تو کل قیامت والے دن جدو شفاعت دی باری آئے گی ادو ایک قرآن نے اگر تینوں دھدکار دیتا قرآن والے نے دھدکار دیتا تو پھر کدھر جائے گا؟ پھر کدھر جائے گا؟ جدو اذهبوا الى غیری دی صدا آئے گی کہ کسی اور دے کول چلا جا کسی اور دے کول چلا جا تو جدو سرکار دے کول چل کے آن کے سرکار پر موچ رہا ایک گل پوچھ نہیں کہ جدو کلام اللہ دی قرآن دی باری آئی سی قرآن دی ناموس دی بات آئی تے تو انہاں دے نال نہیں کھڑا ہویا انہاں دے نال مذاق اڑایا انہاں دا مذاق اڑایا تو تے کیا اس وقت سرکار ساڑی شفاعت فرما دی قرآن ساڑی شفاعت کرے گا۔ حشر تک یا مصطفیٰ ان بادشاہیاں تیریاں در گئے جو کر گئے آقا گدائیاں تیریاں۔ اے زندہ مثال ہے کہ جنہیں آقا دی گدائی کی تھی امیر المجاہدین حضرت علامہ مولانا حافظ خادم حسین رضوی علیہ الرحمہ آپ نے گدائی کی تھی پھر مینار پاکستان گواہ ہویا کہ لاہور دی زمین کام ہو گئی آشکانہ ہجوم زیادہ ہو گئی۔ حق ہے رضوی تیرے جان نثار رضوی تیرے جان نثار در گئے جو کر گئے آقا گدائیاں تیریاں۔ دعا ہے اللہ تبارک و تعالی عظمت قرآن واسطے سانو مر مٹن دی توفیق عطا فرمائے ناموس رسالت واسطے مر مٹن دی توفیق عطا فرمائے آمین واخر دعوانا۔